کسے امیر نو کسے غریب دے کوئی فوقیت نہیں، کوئی افضلیت نہیں، تمام انسان اللہ نے برابر بنائے نے۔ بلال فرماتے نے میں سوچنا ایک میرا مالک ہے جڑا مینوں برابر نہیں بیٹھن دیتا، ایک تو سونے دا سردار معلوم ہوتا ہے۔ فرماتے نے سرکار وقت فرماتے نے انج لگتا سی جی میں ٹوٹے دلانوں ٹانکے پہ لگ رہے ہیں۔ بلال فرماتے ہیں میں اسے گفتگو کے اندر محو ہو گیا، سوچی پہ گیا تے بڑی دیر سنتا رہا۔ تھوڑی دیر تو بعد وقت گزریا تے میں خیال آیا وہ کتنی دیر ہو گئی ہے تے تو اتنے وقت پہ گزارنا ہے تے تیرا مالک جڑا ہے اس وقت کا حساب لینا ہے۔ آتے نے دل تے کنٹرول کر کے نا دل تے قابو پا کے تے میں واپس گھر پر دیا، لیکن دل تے رات میں اکھاں جو تصویر جاتی حال ویکھے ایک دل جو مل گئے ہیں۔ اگر عشق بلال سننا دے دل میں عاشق والا لے کے بیٹھنا تو میری عادت نہیں پٹری تو تھلے لینی کھبے سر سے جان دی دوجی عادت نہیں تھکان دی جنہ دے تو اٹھا ذوق ہوئی کو اپنی دیر میں انشاءاللہ گفتگو کرا۔ فرماتے ہیں ایک دل جو مل گئے تھے سارے راہ گزر دن رات کو تصویر اکھاں بند کرنا تے سامنے آ جاتی ہے۔ میرے تے وہ وقت آیا فرماتے نے کہ میں نے بخار چڑھے ہے تے بخار آج بھی چڑھیا کل بھی چڑھیا، تین دن ہو گئے نے ایک کلر جی حویلی سنجی جی کٹا تے کلر ایک نکر جتانے پہ نے ایک نکر کے اندر تین پنڈا پہنا نے پین والیاں تے بخار چڑھیا کوئی حال پوچھن والا کوئی نہیں۔ حضرت بلال فرماتے ہیں میں امیہ بن خلف دی حویلی دی اندر ایک تھوڑی سی کام رکھے تاکہ ذرا سمجھ آئے۔ بہت شکریہ اللہ آپ کو جزا دے، ماشاءاللہ بہت اچھا سوال چلا رہے ہیں۔ کوئی آپ کو سبحان اللہ فرماتے ہیں میں حویلی دی اندر میں اچھی اچھی آوا مار کے پیاروں کوئی دوائی لے کے دینا والا کوئی نہیں، کوئی حال پوچھن والا کوئی نہیں، لیکن بلال کہتے ہیں میں انہاں ظالماں دے ہاتھ جتھے اجاروں دی بھی اجازت کوئی نہیں، چپ چپ کے رونا۔ فرماتے ہیں میں اپنے حویلی دی اندر مالک دی حویلی دی اندر کلر دی پیا میں اچھی اچھی پیا رونا تے بلال دے رون دی آواز حویلی تو پار پئی جانی ہے۔ ادھر رونا زبان جو نکلیا ادھر میرے نبی دی آمد پئی ہوتی۔ دنیا ساری
پیے ماہی دی مرضی سنے نہ سنے بلال تو کتنا خوش نصیب ہے جدوں تو رویا تے کان دے حضور دے کنا وچ تیری آواز پہ گئی ادھر بلال آہا مار کے پیا روے ادھر سرکار دی گلی دے وچوں گزر پیا جدوں بلال دے رون دی آواز کان وچ پئی میرے نبی دے قدم ٹھہر گئے سرکار نے دروازے تے کھڑیاں ہو کے آواز دیتی او رون والیا یا تو دروازے تے آ یا مینوں اندر آن دی اجازت دے دے اندروں آواز دی میرے وچ ہمت کوئی نہیں تانوں رکاوٹ کوئی نہیں تسی خود تشریف لایا ہو جنہیں بلے دروازہ کھولیا تے سرکار کی آنکھاں انج برسیاں جی میں سامن کا بدل برستا سرکار نے اس حویلی تے کلر تے کٹے تے قدم رکھیا میاں محمد عارف کھڑی دی قلم اٹھی آپ فرما دے نیوں پڑھیا اے بختہ والا جد دا دل پر کھڑیا حویلی کے اندر قدم رکھیا کلر تے کٹا ہے پر کاش اسی اس کلر کا حصہ ہی ہوتے ایسے بہانے سونے تیرے قدمان بوسے تے لے میرے نبی نے کلر تے قدم رکھیا ویندے کی نے ایک انسان لیٹے آئے ایک رب دی مخلوق وچوں ایک بندہ لیٹے آئے جتے کپڑے پھٹے ہوئے نے جتے بال بکھرے ہوئے نے جتے چہرے تے گرد و غبار پئی ہوئی ہے جتا پیٹ سک سک کے نال لگ چکے ہیں وہ آما پیا پارے اچھی اچھی روے میرے نبی چلتے چلتے حضرت بلال دے کول چلے گئے کیا کہ متھے تے ہاتھ رکھیا ویکھیا لیٹن والے نوں شدید بخار ہے بخار دے اندر انج جلسے جی میں پہنگڑ بولتے پہ حضور دے دل دے ایک چوٹ بجی کہ اس کی طرف بھی میرا نبی رسول بن گیا سرکار نے اپنے مونڈے تو کملی اتار کے انہوں تے پتے کیتا ادا تکیہ بنا کے غلام دا سر چکیا غلام دے سر دے تھلے اپنی کملی دا تکیہ بنا کے غلام دے سر دے تھلے دیتا اور حضور اٹھ کے بلال دے سامنے آکے ایسے سینے تے ہاتھ رکھ کے پوچھ دینے او دس کیوں رونا آئے تیرے رون دی وجہ کی دس کیوں رونے اور ایک ایسا مقام ہے امام حسن رضا مجدد دین و ملت اور حضرت دے چھوٹے بھائی فرماندے نے سونیا جی میں بلال دے آکے سینے تے ہاتھ رکھے سا جینا جدو میرا آخری وقت ہو میں مردہ ہوا تے میرے سینے سے بھی آکے اسی طرح ہاتھ رکھ دینا اور انداز کیے دل درد سے دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو اور سینے پہ میرے
کے وزن نہیں کیا مرتے ہیں تو اس کی چوکھٹ نصیب ہو جائے وہ دے ورگا کائنات میں خوش نصیب شخص کون ہو سکتا ہے سرکار نے آ کے سینے سے ہاتھ رکھیا فرمایا بلال کیوں رونا ہے آندا ہے سونے کوئی ایک دکھ ہوئے تے میں دساں میں مدتا تو ظلم ستم کی چکی دے اندر پس آ رہے ہیں فرمایا پھر بھی دس تو رونا کیوں ہوئے کہنے لگا میں وکدا میں غلام مینوں اج تین دن ہو گئے میں بخار دے اندر پیا جھلسنا نہ کوئی حال پوچھن والا نہ کوئی دوائی لے کے دین والا نہ کوئی پانی پلان والے اور سامنے تینا دے دانے پے ہوئے نے نکر دے اندر چکی لگی ہوئی ہے میرے مالک دے آن دا ٹائم ہو گیا ہے بجائے مینوں دوائی لے کے دین دے مینوں ترے مارے گا میں تاں پیا رونا او کائنات دولا فرما دے نے دانے کتھے نہیں اس جیسے آواز ہمیں دے دیں آپ ذرا ایک کو بے شک کم کر دیں آواز تیز کر دیں 10 دانے کتھے نہیں عرض کی تھی سونے اور نوکر چپائے ہوئے کوئی ہے جڑا غلامہ دے پہاڑ بڑھن والا ہوئے صدقے جمع تو سبحان اللہ تو کوئی ہے کائنات کے اندر ایسا دولا کہ جڑا اس طرح پہاڑ بڑھے میرے نبی فرمان لگے تو آرام کر میں تیرے اجدانے بھی پی کے جاواں گا میں تینوں اج بخار کی دوائی بھی لے کے دے کے جاواں گا ادھر سرکار نے او دانیاں والی کٹھڑی چکی چک کے اپنے مونڈے تے رکھی دوجی نکر دے اندر آئے جس نکر دے اندر چکی لگی ہوئی ہے سرکار چکی دے قریب بیٹھ گئے کنڈ بلال والی کر دیتی بلال نے پاسا پرت کے اپنیاں اکھاں مہرے نبوت جمایا 3 منٹ نہیں لگے تینا دے تانے پس گئے سرکار نے چکی دا پھوڑ چکیا آٹا اکٹھا کر کے نا چادر بچھا کے تے فرمایا گنڈ مار کے تے حضور دوبارہ بلال دے قریب آئے فرمایا لے روندہ سے اسا تیرے دانے پی دیتے نہیں تو ہن لیٹ تے میں تیرے واسطے نا دوائی لے کے ہونا جڑے بنے سرکار نے فرمایا تو لیٹ بلال نے میرے تیرے نبی دے قدمان جفا ماریا کہنے لگا سونیا تسی ہوئی تے نہیں جنہیں دنیا جادو کر کہہ دیئے میرے نبی نے فرمایا ہاں بلال تو لیٹ میں تیرے واسطے دوائی لے کے آنا قدمہ چٹک کے کہتا ہونے آئے تے میں جان دیوں دینا تے چھلے کون ہی جگیر دیا ایمان ابا سونیا میں جدائی نہیں سہ سکتا فرمایا تو لیٹ تینوں بخار چڑھ گیا ہے کہنے لگا جان والے میں جانتا تے نہیں آن والے میں نو اپنا تعارف تے کروا دے میرے نبی فرماندے نے پہلے تو دس تیرا نا کی ہے کہنے لگا سونیا میں تے دسی ہے مینوں میرے ماں باپ نے بیچیا میں بکدا میں تے غلام فرمایا کوئی تے
अर्ज कीती सोनिया मैनू बिलाल आंदे ने मेरे नबी ने चुक के गुलाम नू सीने नाल लाया फरमाया तेनू बिलाल आंदे ने मैनू आमिना दा लाल आंदे मैनू नबी लाजपाल आंदे ने अच्छा सोनिया ते फिर इंज करो मैनू कलमा पढ़ा दियो सरकार फरमाते ने बिलाल कलमा ते तू पढ़ ले लेकिन जिन्ने अगे भी मैं नबूवत रखी है उन्हें कोई दलील मंगी है ते तू कोई दलील नहीं मंगी ते कलमे का मुतालबा कर दिता है कहता सोनिया दलील मिल गई है दलील है कहता सोनिया मैनू दलील मिल गई फरमाया किवें सोनिया तुसा कंड मेरे वाले कर दिती मैं अपनी नजरां तोड़ी कमर ते जमाया मैं वेखिया तुसी चक्की नु हाथ भी नहीं लाया चक्की आपे पे चल दिए सोनिया जे पत्थर जानदा है अल्लाह दा रसूल आए मैं ते आखिर इंसान बढ़िया अजे काम जे कोई शुरू होना मैं तुम मोड़ तो लेके चलना पे मैं बिलाल की गल करते रात मुक जाए आशिका की गल ते मुकदी नहीं खुदा दी कसम तो जो है ਤੁਹਾਡੀ फरमाया लेट मैं तेरे वास्ते दवाई लेके आना कहता सोनिया मैं तेनू वेखिया मेरा बुखार भी ले गया कुफर दा भार भी ले गया मैनू कलमा पढ़ा दियो सरकार ने कलमा पढ़ाया कलमा पढ़ा के तो हुजूर फरमाते ने हुण साडे नाल लाइयां ही ना तो इम्तिहान आउणगे वेखी इम्तिहान आउणगे अर्ज कीती सोनिया मैं तेरे नाल लाइयां मैं अपनी वफा दा मंदर इजना पेश करांगा कयामत तक लोग मिंबरां ते बैठ के मस्जिदां दे अंदर मिंबरां ते चढ़ के अपनियां महफिलां दे अंदर तेरे गुलाम दी वफा दियां गल्लां करदे रहणगे पर फिर वेखी बिलाल औखा वक्त बड़ा ही कहता सोनिया फिक्र ही ना करो इधर सरकार कलमा पढ़ा के तुर गए इधर बिलाल ने गठड़ी पौंडे ते रखी जाके उमैया बिन खलफ की हवेली पे दस्तक देती अंदरों लौंडी निकल के आई वो भी हमशर गुलाम है ते जो सरकार का कलमा पढ़िया ना फिर रंग भी बदलिया फिर रूप भी बदलिया फिर अंदाज भी बदलिया ते कह दिए वे तू कौन है सुभान अल्लाह से जाकर बैठो ना यार वे तू कौन है फरमाया मैनू बिलाल आंदे ने उन्हें आख्या बिलाल ओते थोड़ी देर होई है ओते बुखार दे अंदर पिया झुलसदा सी ए रूप किथों मिलिया आई ए रंग कौन चढ़ा गया ए तंदुरुस्तियां कौन दे गया ते बिलाल कहते ने थोड़ी देर होई एक आया अते कालियां सुल्फा अला ओ तो खड़ियां उठे अते कर गया नूर उजाला कहने लगा ले आओ नारे तकबीर बच्चों के बोल मेरे वीर नारे तकबीर नारे रिसालत
بلال نے فرمایا ہاں میں بلال ہوں. انہیں گنڈ دتی اور تے بلال آیا پھر حویلی دے اندر تے چکی دے کول بیٹھ کے نا چکی نو چونا شروع کیتا تے بلال کہندا ہے ہن مزہ آئے گا ہن مزہ آئے گا کیویں انہیں آکھیا ہاتھ کار ولے ہوئے گا دل یار ولے ہوئے گا تے مزہ بھی ادو ہی ہوندا ہے جدو ہاتھ کار والے ہوئے تے دل یار والے ہوئے. بلال نے انج کر کے چکی چلانی شروع کیتی نالے چکی پئی چل دی نالے اپنے نبی دا کلمہ پیا پڑھدا ہے. ادھر کلمے دیاں گونجا امیہ دی حویلی تھر تھران لگ پئی. گھر آ کے کہندا ہے میں تے پار مکان گیا سا اے میرے گھر کیویں آوڑی ہے اے پتہ کرو کلمہ کون پیا پڑھدا ہے. لبدا لبدا پہنچیا حضرت بلال کو جنوں 100 روپے تو خریدیا وہ کلمہ پیا پڑھے اور اپنے گھراں دے اندر اپنی محفلاں دے اندر اپنی فیکٹریاں دے اندر اپنی مسیتاں دے اندر کلمہ پڑھنا آسان ہے پر جدو کلمہ نو پڑھن والا ایک بھی نہ ہوئے انہاں وچ کلمہ پڑھنا اے بلال کو پوچھو کلمہ کیویں بچایا ہے. ادھر بلال دیاں اکھاں بند تے بلال چنگی چلائی جاندا ہے نالے کلمہ پڑھی جاندا ہے. ادھر امیہ نے رکھ کے ٹھڈا ماریا اے متھا پتھر دے نال وجا. بلال دی زبان تو یا رسول اللہ دا نعرہ نکلیا اور فرمایا اے کی پیا کرنا ہے. انہیں آکھیا میں یار دا ترانہ پیا پڑھنا. انہیں آکھیا تینوں پتہ نہیں مہنگا بڑا پینا ہے اس کلمے دا پتہ ہی چھڑ دے چنگا رہے گا. اور میں چھڑنے واسطے نہیں پڑھیا پڑھن واسطے پڑھیا ہے. انہیں آکھیا چنگا رہے گا کلمہ چھوڑ دے. فرمایا نا نا میں پڑھن واسطے پڑھیا. بلال انہیں مارنا شروع کیتا تے عاشقاں دا بادشاہ بولیا سلطان العارفین. ہن تسی بولو سلطان کو فرماتے نے کہ عاشق بھومی عاشق بھومی عاشق بھومی اتے عشق تمامی دل رکھی مانگ اے پہاڑا لکھ لکھ پتیاں تے ہزار غلامی گھر جا